اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائے فی هذه الساعة وفی کل ساعة ولیم وحافظا قائدم وناصرا ودلیلم وائنا حتی تسکنہ ارزق طاعت متعاہ فیہا طویلا یا رب محمد و آل محمد واجل فرج آل محمد الہی امام زمن دے ظہور تعجیل فرما۔ بڑی لازم دعا ہے، بڑی ضروری دعا ہے، بڑی واجب دعا ہے۔ جنہ بندیاں تک آواز آ رہی ہے کوشش کرے ذرا آمین اچھی آواز نہ لاکھے۔ الہی امام زمن دے ظہور تعجیل فرما۔ خدایا ملک پاکستان دی حفاظت فرما، شیعان حیدر قرار دی خدایا حفاظت فرما۔ جتنے ہاتھ بلندن کوئی علیل ہے تو شفا عطا فرما۔ بانی مجلس دی توفیقات خیر اچ خدایا اضافہ فرما۔ شہر اہل بیت جناب بھائی حیدر عباس رضوی صاحب دے مالک مزید درجات بلند فرما، ورثان و صبر جمیل عطا فرما۔ بہت بڑی دعا ہے، کافی سارے احباب ماشاءاللہ تشریف فرما ہو، ہمت نال ذرا آمین رکھا۔ الہی جتنے ہاتھ بلندن ساریاں نو 14 دا زوکار بنا، 12ویں شہنشاہ دا ہونے ظہور ہوگے۔ تمام دعائیں دی قبولیت واسطے ایک صلوات بلند آواز نال آواز دیو بھائی جی اس بروز محشر نیک عمل ڈھیر ساری اہمیت تے حامل ہو سن۔ ایک دفعہ میں نے پھر آکھنا پوسا، بروز محشر نیک عمل ڈھیر ساری اہمیت تے حامل ہو سن۔ معصوم فرما رہے ہیں انہوں نے نیک عملہ ہیں چوں جڑا سب نالوں وزنی عمل ہو سی، سب نالوں بھاری عمل ہو سی۔ معصوم فرما رہے ہیں ساڑھے تے صلوات ہو سی۔ باجن میری طرف دیکھنا ہے، خدا آپ کو سلامت رکھے، سامنے بیٹھے ہیں آپ تو بڑا خوش نصیب ماشاءاللہ تسیو تن مجلس ازاج جگہ مل گئی۔ اور پھر اس تو بڑی خوش نصیبی یہ ہے کہ جدوں کوئی مولا دا نام چاہے تواڈے چہرے تے خوشی آ جاندی۔ باجن میری طرف دیکھو، مولا آپ کو سلامت رکھے۔ جدوں کوئی مولا دا نام لوے خود بخود خوشی آندی ہے، کوئی مسکرا پوندا ہے، کوئی مولا دی صدا نال بلند آواز نال یا علی آہتا ہے۔ جدوں کوئی مولا دا نام چاہے دلی خوشی ہووے۔ چلو میں معصوم دی زبانی پڑھ دینا۔ ایک بندہ شہنشاہ کو لایا تے آ کے عرض کیتی مولا جدوں کوئی تواڈے دادے دا نام لوے دل بڑا خوش ہوندا ہے۔ معصوم فرمائے پھر تے تیریاں 2 ذمہ داریاں مولا وہ کیڑیاں؟ فرمائے پہلے تے خدا دا شکریہ ادا کر، دوسرا گھر جا کے ماں دا شکریہ۔ جی بسم اللہ سلامت رہو بے بہا یاد مہربانی کچھ آباب ماشاءاللہ چکے ہوں ممبر ذرا قدرے اچھا ہے بلند ہے تو بندے صحیح نظر پہ آدن سارے، تو انج بندہ اگر برابر کھڑے ہوئے تو کوئی بندہ نظر تو سجے کبھی ہو سکتا ہے۔ ہوں پلیز بھائی جان جڑے تسی سامنے بیٹھے ہو کچھ احباب پلیز سجے کبھی نہیں ویکھنا، میری طرف دیکھنا ہے۔ معرفت نہیں تو کچھ نہیں۔ بندہ محسوس کرے میں کتنے آ گیا تو کیا سن رہا، پھر سجے کھبے ویکھے
نہیں بنتا. معرفت نہیں تو کچھ نہیں. ابو بصیر, چلو اے جملہ پڑھ دیں. ابو بصیر میرے مولا دا نوکر ہے. اس مولا تے سوال کیتا کہ مولا معرفت کیا ہے, معرفت کیا ہے. امام فرمائے جب تک اساں نہ چاہوں سانو کوئی ویکھ نہیں سکتا. آپ جی ہیں سارے جو مسکرا رہے ہیں سلامت رہیں. جب تک اساں نہ چاہوں سب کو کوئی ویکھ نہیں سکتا. مولا وضاحت کرو کیویں جو سامنے بیٹھے ہو فقط مسکرا چھوڑے میں مطمئن ہو جاسا. مولا کیویں؟ امام فرمائے اگر اساں چاہوں تو اندھا بھی دہدا ہے. چلو جڑے بولے ہو تاری مہربانی. اگر اساں چاہوں تو اندھا بھی دہدا ہے تے نہ چاہوں. پلیز سجے کھبے نہیں وکھیا جی. نہ چاہوں اکھاں والا بھی اکھاں ہونیاں کھلیاں بھی ہونیاں. اسا نہ چاہوں ویکھ نہیں سکتا. مولا ہو کیویں؟ میں فرمائی سمجھنا آسی. ہاتھ پکڑا مسجد نبوی دے دروازے تے لے آئے. تھوڑی جی مدد کریں باجی. ابو بصیر جی بادشاہ او بندہ مسجد چ باہر پہ آندا ویکھے. جی مولا جا ٹھیک ٹھاک ہے. اکھاں کھولیاں جا کے میرا پوچھ مولا کتنے ویکھے. جڑے بول رہے ہو مولا تمہیں سلامت رکھے. جڑے نو بول رہے اجر تھوڑا ہی محفوظ ہے. اجر کدے نہیں گیا چونکہ سانس لے رہے ہو مجلس چاہ کے مولا دا ذکر سن رہے ہو اجر محفوظ ہے. اچھا بیٹھی بیٹھی جاتے سبحان اللہ کھڑ نال جو اجر ود ونجے تن کیڑی تکلیف ہے. بیٹھی جات جی بندہ سبحان اللہ آکھ دے وے ماشاء اللہ آکھ دے وے تے اجر دا اضافہ ہے جی. پوری توجہ نال سن لوے اجر دا اضافہ ہے جی. اجر دے اضافے واسطے بھرپور توجہ کرو. میں نیڑے لاواں جلدی نال بڑے تکھے قدم چاہ کے چونکہ مولا آکھے پوچھ او دا ہاتھ پکڑیا. جی ابو بصیر کیا آکھنا چاہنا؟ مولا کتنے ویکھے ہو سکے نہیں یا نہیں. جب کہ مولا سامنے کھڑے ایڈے سونے تیری توجہ ہے تو میں رک کے جملہ آکھنا پہ گئے چونکہ مولا چاہندے نہیں پے. چونکہ مولا چاہندے نہیں پے نظر نہیں آ رہے. ادھے میں پوچھے مولا کتنی ویکھے آئی آندے نہیں آج تے نہیں ویکھیا. جبکہ مولا سامنے کھڑے بڑے ہی ترکھے قدم چاہ کے پیچھے والا ہے. شہنشاہ واقعی اکھاں کھلین اکھاں کھلین. میں نے ویکھا ہے میرے نال گل بھی کیتی محسوس کیتا سے میں کھڑا تھوڑے والے اشارہ کیتے آندے نہیں. او تک اگر آواز گئی اتھوں ہی ماتمی دی صدا ضرور آسی اگر بندہ حاضر ہوئے. مولا فرمائے ابو بصیر میرے نیڑے آ قریب آئے. ان جاننا ہے او جڑا آ رہا جی مولا جاننا. فرمائے جا میرا نوکر ہے نہ ابو ہارون ہے تے اکھیں تو نبین ہے جا پوچھا اس میں نے ویکھیا. آپ جی ہیں جو ہاتھ بلند کر رہے ہیں جی آپ سب بسم اللہ سان مل کے سر بے بہا توجہ رکھے آج. اور جدوں ابو ہارون دا نام آیا نا ادوں رک گیا. آندا شہنشاہ اسی کٹھے بیٹھتے ہیں.
شہنشاہ تے میرا پیر بھائی ہے مولا، تے میں تے ان جاننا مولا، او تے پیدائشی نبی نے، اکھاں دا نشان تک ہوئے نہیں۔ امام فرمایا تے جدوں میں آکھے پوچھ تے جا پوچھ، اونج بندہ نہیں بولنا چاہتا تو مرضی میں جملہ آکھن لگا، جلدی نال آ کے ابو ہارون رک جا، میں ابو بصیر، تو بھی مولا دا نوکر، میں بھی مولا دا نوکر، میں نہیں پیا پوچھدا، میں نے پتہ ہے مولا پوچھے آئی، مولا کی تھیں ویکھے آئی، سوٹی ہاتھے چڑھائے پیس، مسکرا کے آدھا ہے نبینا سمجھ کے مذاق کر رہے ہیں، سامنے تو میرے مولا کھڑے ہیں۔ معرفت نہیں تو کچھ نہیں، اس دروازے تھی کتنا سفر کر کے یقیناً اس مجلس عزا شرکت کیتی ہے، بڑا سفر کر کے تسی آئے ہو، تسی بہت پیارے ہو میرے مولا و آقا نو، یقیناً معرفت نال مجلس عزا تسی موجود ہو، اور جڑا موجود ہوئے ایک ایک لفظ ضرور سنندا ہے، وہ کدی جملہ ضائع نہیں کرتا، اور میری دعا ہے اس لمحات کہ مولا تن بہت جلد کربلا لے جائے، بہت جلد کربلا، تسی بہت جلدی جاؤ، اپنے امام دی زیارت کرو، تسی تے ایڈے پیارے ہو کہ تسی ارادہ کر دے ہو بھی اسی کربلا جائیے، تھوڑا استقبال شبیر دی زخمی ماں آپ کر، آپ بسم اللہ جی وہ پہ جس کونے چو ہے آئیے آپ کا، تو اس ایڈے پیارے ہو، شرط ہے کہ جدوں بھی مجلس عزائچ تھوڑی شرکت ہو جائے، ایسے ذکر جتھے آل محمد دا ذکر شروع ہے، باجی میرا تصویق ہے، جتھے کوئی تذکرہ کر رہا ہے، منقبت پڑھ رہا ہے، فضائل پڑھ رہا ہے، مصائب پڑھ رہا ہے، تسی آ گئے ہو مجلس عزا ہے، تھوڑے تے لازم ہے توجہ نال سننا، چونکہ مولا دا ذکر پاک ہو رہا ہے، تو پھر تھوڑی قدر و منزلت کیا ہے، تسی کربلا جاندے ہو، تسی مولا دا سلام کر دے ہو، اپنے بستر تے آرام کر دے ہو، شبیر اپنی قبر چھوڑ دیندے، ستے زوار دا چہرہ ویکھ کے شبیرہ دے ایڈا دوروں میں نہ ملنا ہے، میں شبیر پچھڑ آیا میرے اکبر دے شہر اچ کوئی تکلیف تو نہیں، خدا تو ریا ہو بکا، خدا تو ہے قبول فرمائے، جس کونے چ بہ کے کر رہے ہو وستے روشا اللہ، رونی اکھاں نال میری دعا ہے، کربلا چاہو، جدوں ہی تسی کربلا جا سو نا، این رونی اکھاں نال تہاڈا زری چھوڑن نو دل نہ کرسی، تسی اتنی دیر زری نہ رک کے سلام کرسو، پھر خدام کے آسی، وہ دے ہاتھ چ پھل ہو سی، پھر ظاہر بیٹھے ہو گوئی تے ہو، وہ پھل لے سی، سر تے لاوے، بازو تے لاوے، اپنی زبان اچ بڑے اخلاق نہ لگ سی، پچھلے ظاہر اکبر دے بابے دا سلام کرنے، میں پتہ لگے جو میں یقیناً شبیر دے عزادارنچ لفظ آکھے توڑی ہے تو محسوس ہوئے، زوار کو ہٹیندن پھلا نال، جدوں بھین آئیے نا لاشت، خدا تو نہیں ہے،
اس طرح میں کھول دو نہیں ہو سمجھ آ رہی اٹھی نہیں جنہ دی ہے آ رہی ہے فقط تسی اٹھ سن رہے ہو مجلس جڑے خاموش ہو تسی بھی سن رہے ہو ہاں سونا نکلے تو ہے کر لی کرو بھیڑا کوئی اہل سنت موجود ہے تے عزادار موجود ہو میں تھوڑے تے سوال کر رہا ہوں کیا بھیڑا انج اٹھائیاں جاندی بولو میں ویکھن اکھاں نال ویکھیا ہے جنازہ پڑھی گیا ہے بندے قبرستان ہی جنازہ رکھ کے کھڑے ہوئے پوچھے بے دفن نہ کیتا جواب چاندن بہن بڑی دور راندی اور آسی تو پھر جنہ تک میری آواز آ رہی ہے تو میری گل پوری توجہ نہ سنو تو میں دو بیان کرا کدی سنیا ہونے کہ کھڑے جنازے تے بندے ہٹ نہ گئے ہونے جدوں ہی بہن آندی ہے بندے فوراً جنازہ چھوڑ دیں ہٹ جاؤ بہن آ گئی میرا لکھا ہے میں لفظ آکھاں تو تڑپ جاسو او بہن جدو آندی ہے نا وقت بزرگ رشتہ دار اس بہن دے سر تے بن کے ہاتھ رکھتا ہے اور نہ دے بس اللہ دی مرضی چھوڑ دے بھرا دی لاش اٹھ جا بڑے ہی ترلے اور منت نال تے پیار نال بہن اٹھائی جان دیئے پھر بھی بہن اٹھ دی نہیں پھر وہ سارے انوادہ انج کرو بس جنازہ چالو میں ملکی چ نہیں ویکھا آزادار جدی ہے اس جملے تے نہ ہی ہوئے بھائی جی ہوندہ ہے ہمیشہ جنازے اٹھ دن بہنا نہیں اٹھ اور فیصلہ آباد لیو اے پہلی بہن ہے جنازہ جب پہ ہے مرحبا مرحبا جد ہاتھ ماتم واس اٹھ گئے شاءاللہ کس جڑے حیرانوں کو سن رہے ہو العظمت للہ العظمت للہ سونا پہ چل رہا ہے تھوڑی مدد کریں سچ میں ایک وین کرنا ہے بازار میں ایک وین میرے بھائی برادر نے بھی حکم کیتا ہے مگر اتنا وقت نہیں بس اتنا ہی ایک وین سن لو شام دے میں آدھا کہ میں خود عزادار ہاں میرے سامنے کوئی شام آنکھ ہی چاہنا دل حل ویندے جڑا بندہ شام ویکھ ہے تو اڈے چوں او دی ہے اچھی آ رہی ہے اسی کیا جڑے نہیں گئے میری دعا ہے مولا تن شام لے جائے جدوں کدی تیری تیاری شام ال بن جائے ادوں پھر کلا نہ جاویں ادوں ماں نال لے کے جائے بہن نال لے کے جائے دھی نال لے کے جائے اس بازار چ گزری جتھے منگدیاں رہیاں چادراں دھیاں علی العظمت للہ خدا توڑی آہو بقا قبول فرمائے رومن والے عزاداروں ایک کنیز ہندہ دی جس بازار اے سارا حالات ویکھیا ہے میں سارا مضمون شروع نہیں کیتا بہت طولانی میں قریب شروع کر لیا بڑے ترکھے قدم چاہ کے نا اتھے آئیے جتھے دی ملکہ بیٹھی ہے قریب آن کی بیان دی ملکہ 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 ہندہ سر چاہے کنیز دی اکھچ آنسو رخسار تھے کسے مارے آئی کنیز آندھی ہے نہیں کسے ایک اچھی گل کیتی ہے آندھی ہے نہیں
ਇੰਜ ਕਿਉਂ ਰੋ ਰਹੀ? ਮਲਕਾ ਪਿਛਲੇ ਦਿਨ ਤੁਸੀਂ ਦੱਸਿਆ ਤੁਹਾਡੇ ਕੋਈ ਪੀਰ ਮਦੀਨੇ ਦੇ। हैरान हो के आदि तो मेरे पीर का इंज रोक के क्यों पुछदी? आंदी मलका कोई गल है मैं जड़ी करनी है तेरे नाल। इंदा दी कर। तू आखिया ना तेरे पीर बड़ा सोना कुरान पढ़ते। इंदा दी हाँ जिवें मेरे पीर पढ़ते नहीं कोई नहीं पढ़ता। कनीज़ा दी जल्दी दस। मलका मैंने जल्दी दस तेरा पीर किस चीज़ से पढ़ता है? इंदा दी मसनद ते मुसल्ले ते मिंबर ते अगे कनीज रोंदी है ते बोलदी नहीं। इंदा दी गल कर। आदे मैनू पता है तू दिन रात अपने पीरां नू याद कर दी मैं भी तेरे नाल होनी है। मैनू पता है जदों मैं गल की तू नाराज हो से। मलका दी नहीं दस। आंदी मैं कारी वेखे है वो तो तेरे पीरां तू मंज़िल ही वधाई हो। करे है मैं दो मैन सुनावा। बिस्मिल्लाह सलामत पीर तो मंजिल बताई आंदे। एक बारी मेरे अल वेख के जुमला सुना है उठ खड़ी है हिंदा। आदि तेन पता है तू क्या के? तेन पता है मेरे पीर दा नाम हुसैन इब्ने अली है। बिस्मिल्लाह सलामत रोशाला मेरा पीर मोरे नबूवत दा सवार है। तेन पता है सैयदा दा पुत्र है हुसैन। किमें आखी? आदि मलका मैं पहले आखे है तू मेरे नाल नाराज हो से पर मैं क्या करा बाजार च मैं एक कारी वेख्या है जिदा धाड़ी नाल कोई नहीं। अमीर नहीं हो बंदा जदी है नहीं आ रही धाड़ी नाल कोई नहीं कल्ला सर रे। कुरान मौला सलामत रखे शाला शाम दे जवार बनो कल्ला सर है। कुरान आंदा पढ़ता है मौला जाना दे पिछली रात बड़ी देर 1:15 के करीब मेरे हिस्से की मजलिस तमाम हो गई। इस लफ्ज़ थे मैं मन नहीं सकता मौला दा आशिक इस सतर ते है न करे मिट्टी ते बह के आदि मलका दुआ मंग मैं मर जावा। मैं वेखे उस कारी दियां गल लालियां रग्गां बेतरतीब कटियां। मरहबा इस हथ चाल है माता वास्ते शाला किसी दे मोहताज बेतरतीब रग्गां कटियां। मौला तो सलामत रखे एडी दूरों बह के है पे करेंदे हो जीवो पेशाला बेतरतीब कटियां हुई रखा। नाले मलका बाजार तो एडा दूर ही नहीं थकया है नहीं जी मैं बाजार एडा दूर ही नहीं मैं तेरे नाल चल दियाँ ज्यादा देर नहीं थोड़ी जी देर इमें एक लम्हा मेरे पास विखा है। कनीज मलका नू पई आदी है मैं एक लम्हा तो सिर्फ वेखण जोगा तू मेरे नाल चल। पिछे हट के हिंद पई आदी है मैं और बाजार। जिसम कमदा तेन पता मैं किंदी कनीज हाँ। आदि मलका अगर तू बाजार नहीं जाना चाहती इस तो अगला दर्द सुन। सिर्फ वो कारी भी नहीं इस शाम कोई इंज दा लुट्टा काफला आया है लगदा है उन्होंने दे छुड़ाण वाले कोई। मरहबा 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 खलोते हो या बैठे हो है बुलंद करे मैं बैठ कर लगा। बिस्मिल्लाह बिस्मिल्लाह जी वो पे खुदा तोरा मातम खुदा तोरी है कबूल फरमा पे लगदा है उन्होंने छुड़ाना नहीं कोई नहीं। बाबा जी मेरी नौकरी है
مولا تن سلامت رکھے درد نال پہ روندی لگتا انہوں نے چھڑانا نہیں کوئی نہ ایک لمحہ میں وین دے نیڑے آواں جس تے میں تھوڑا سلام کرنا ہے نہ چاندے ٹر پئی ہندا سر تے قیمتی چادر اگے کنیز کرسی نال کنیزاں دے نال ہندا دا پہلا قدم بازار آیا تسی کہہ آتے ہو کہ جڑے مولا دے مداح خان اسی بار بار جدوں بھی یہ تذکرہ کرنے ہیں کوئی سوکھا کر لینے میرا جگر بار پہ آندے اگلا جملہ کھن واسطے تیری ہائے نہ آوے تیرا مقدر اپنا ہے ہندا دا قدم بازار آیا تے سامنے مٹی تے بیٹھیاں دھیاں علی مرحبا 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 او جوان حاضر کوئی نہیں جدی ہے نہیں آ رہی سائن نو کرا سائن جنہاں دی اکھے چاسوئے خسن میرے واسطے دعا فرمائے میں وین کرا آندہ ویکھیا دو جملے باقی زیادہ توجہ نال سنے آئے تے میں وین کرا توڑے ماتم اللہ آندہ ویکھیا نا آندہ ویکھیا کنیزاں دے جھرمٹے میری سینڈ چھوٹی بہن کو پوچھیا یہ کون ہے چھوٹی سینڈ روک کی فرمائیں دی ساڑی کنیز ہے بی ادھی وقت ہر بی بی جلدی نال کنڈ کرے جلدی نال کنڈ کر جائے ہندہ نو نہیں پتا جو میں اجڑ گئی ہوں اگر ہندہ نو پتا لگ گیا وہ تے مرن تو پہلے مر جا سی میں نے کہا جی ہر بی بی کنڈ کر علی دی ہندہ دے آن تو پہلے سر جھکایا ہندہ نالو گزر جائے اللہم اجل ولیک الفرج جملہ بہوں آکھا ہے شاءاللہ برداشت کر لو کنیز ہندہ دی لنگ گئی ہندہ دا قدم میری مخدومہ دے آمنے سامنے جدوں آیا نا ہندہ تو قدم چویندہ ہی نہیں رک گئے کنیزہ دی ملکہ نانا نا اتھے کاری نہیں اگے کاری آدھی مل ایسا کاری نو جلدی دس اے زخمی بی بی کون ہے غریب بن کے ہائے کرے آئے میں وین شروع کرنے کا جلدی دس جیو پہ مولا تعالیٰ سلامت رکھے جلدی دس اے زخمی بی بی اللہ تعالیٰ سلامت رکھے مدد کرے آئے جلدی دس اے زخمی بی بی کون ہے ہندہ دے پچھن تے ہر بی بی رنی ہے جناب فضا بھی رنن سین بھی رنن ساریاں دھیاں علی دیاں رنیاں کنیز ہندہ دے بالکل جو ہندہ میری سین دے سامنے کنیز ہندہ دے نیڑے آکے آتی ہے نہیں پتا ملکہ نہیں پتا اے بی بی ہے کون پر میں بھی سنے آئے اے بی بی تے او سر بھین پھرا ہے مجلسی جو حاضر کوئی نہیں فیصلہ بادر جدی ہے نہیں آ رہی آئے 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 اے اس کاری میں نوکری ہے اے اس کاری دی تو اڈی ماتا مالا وین دے منیڑے آگیا اے اس کار مولا تو سلامت رکھے شاءاللہ 14 دے زوار بڑھو میں روندی اکھے نال دعا کرنے لگا میں نے بس دکھا ہے اچھا اے اس کاری دی بہن ہے اے بی بی اس کاری دی بہن ہے ادھی میں بھی سنیا جلدی کر میری کرسی تے رکھ ایک کنیز کرسی رکھی بڑی جلدی نال ہندہ بیٹھ گئی کون تو اڈے چوچی ہے کرسی ہندہ کرسی تے بیٹھئے ہندہ نو نہیں پتا جو سین سین نو پتا ہے جو ہندہ ہے جتنی دیر پتہ نہیں آسمان کی میں کھڑا رہا فیصلہ باد علیہ جتنی دیر ہندہ کرسی تے بیٹھی رہی میری مخدومہ بی بی زمین الویک کے روندی رہی بی بی تے رون نالنا زمین پستی رہی
میرے تے میرے امام دی نگاہ ہے، تواڈے تے بھی شہنشاہ دی نگاہ ہے۔ زندگی دا نہیں پتہ، اتنا پتہ لگدا ہے بھئی حیدر رضوی دے مالک درجات بلند فرماوے، اتنا پتہ زندگی دا۔ میں تے جدوں ہی دعا منگی نا اپنے واسطے، میرے جدوں سا ممکن نا اے جملہ پڑھ دے ممکن اس تو اگے کی مصائب سنو تے میں کی پڑھا۔ بڑی دیر بعد ہندا سجا ہاتھ میری سین دے مونڈے تے رکھ کے آدھی کہہ دین بھائی آواز دیو میں وین کر لفظاں تے رو پہ ہو نا تسی ہاں سو یقیناً سارے ہاں دے یا گئن نا ہون آئے جڑے وین میں کرنا نا وین جتنے مجلس اتھے ماتمی کھڑے ہو یا بیٹھے ہو اے وین تو آڈے ماتم واسطے جڑا میں شروع کرن لگا کہہ دینا میری سین نے سر نے چاہیا ہندہ پھر کہہ دین بی بی میرا سلام ہوئی بی بی آدھیے ہندہ میرا سلام ہندہ آدھیے کہہ دن میرے نا تو واقف ہیں بی بی آدھیے سب کچھ دس دے ماں چادری لہ دے مرحبا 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 اللہ سلامت رکھنے حد کسے دے محتاج نہ ہو بسم اللہ جتھی حلقے دا ماتمی ہے ان ماتم دی دعوت بھی علیلہ سب کچھ دس دیوا چادر اللہ دے سے ہندہ دیئے کہہ دن میرا ہاں پیا لہندے ملن آئیاں نالے پچھن آئیاں تیرا وطن کیڑائے بی بی آدھیے ممی پیا دیا نہ پچھا دھیاں رول جس ماتمی ہو کے تے ماتم نہ کر دے ہے جڑے ماتمی موجود ہو ہاتھ ماتم واسطے چوے آئے دو وین باقی رہ گئے رمن والے عزادار ہندہ دا جسم کمزے کہہ دن بی بی تو سنبول دیو میرا ہاں پیا لہندے ملن آئیاں نالے پچھن آئیاں تو اڈا وطن کہڑائے بی بی آدھیے ہندہ جے پچھے آئی تا سن جدو میں بس دیا میرا وطن مدینہ آئی فیصلہ بعد آلے و لفظ مدینہ آیا ہندہ کرسی تو زمین دے آئیے آدھیے کہہ دن بی بی میں معاف کر دے میں جتنی دیر میں توڑے سامنے کرسی تے بیٹھی رہیاں بی بی آدھیے کوئی گل نہیں تو ساں بادشاہ اساں کہہ دیا ہے مرحبا مرحبا دو بین باقی رہ گئے جڑے ہلکے دے ماتمی مجلس ہی موجود ہیں مرحبا مرحبا بھئی واسطے مولا تو سلامت رکھے میں ایک بین تو دے ماتم والا کر کے سلام کرنا ہے رمن والے عزادارو پہلے تا ہندہ کرسی تے حسین دے نال مٹی تے بے گئی ہے آدھیے کہہ دن بی بی ہمیں تو ساتھ کہہ دیو وطن تو آدھا مدینے ہے میں مدینے آلے آدھا بڑا حیاء کر دیا چند سوال کرا بی بی آدھیے کر وطن تو آدھا مدینہ جلدی دسائے محلہ کہڑائے بی بی آدھیے بنی ہاشم دا نام ہندہ آدھیے جلدی دا سالیوں جڑ دیئے بی بی آدھیے جی میں جڑ دیا ان کوئے مرحبا مرحبا فیصلہ بادل امیر و بندہ جدی ہائے نے نکلے بسم اللہ میں نہ کھرا جڑے مات جی چل میں نوکرا میری نوکری ہے جی میں جڑن دیا انجو کوئی نہیں بھی جڑن دا رمن والے عزادارو اگلا سوال ہندہ ایو جیاں کھیتا ہے میری سین دے صبر دے بن ترٹ گئے آدھیے کہہ دن علی نو جڑن دی جلدی دسی وات حسین لو جڑن دی بی بی آدھیے 70 قدم دا فاصلہ میں آدھی رہیاں لمار اوے دے چھڑا حوصلہ ایک بین ہور کرا یا سلام کرا تو اللہ بولو جڑے ماتمی ہو
ایک وین اور کرا مولا تو سلامت رکھے ماتمی جوان ایک وین اس نالو ڈاٹھا اوکھا ہے شالا برداشت کر لو جڑے ہلکے دے ماتمی ہو تو ماتم دی دعوت بھی دینا اور سینہ پہلا نہ کرائے رمن والے آزادار ہندہ دا جسم کمدائے آدھے قیدن بی بی علی نو جاننی حسین نو جاننی واسطہ نے اسے حسین دا ایستا ایستا دسی میری سین نو جاننی بی بی آدھی ہندہ اپنی سین دا ناچا ہندہ آدھی قیدن نہ ہوئے پوچھ لمحا کو جائے بازار مرحبا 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 ایک منظر بلند کرو جڑے ماتمی ہو ماتم دی صدا ہوئے آخری عزادار تک دکھائے میرے آلے پاس ہے رمن والے عزادارو میری سین رو کے آدھی ہندہ جے تیاں اپنی سین دا نان دسے سے وقت میں تیکو کی میں دسے سا میں جن دیا جو کھلا کڑا حلقے دا ماتمی موجود جڑا ماتم نہ کرے سی سیب کتاب لکھ دے ہندہ میری سین دے کل لال محوج لائے آدھی قیدن اے بازارے او ودی پرددارے ایستا ایستا جواب دے گئے بی بی آدھی پوچھا ہلا آدھی قیدن جلدی دسا آلیہ نو جڑ دیئے یا کوئلہ بی بی آدھی ہندہ میرے وال ہٹا مرحبا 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 او جڑے ہلکے دے ماتمی ہو بسم اللہ میں نام کر بزرگو تو تے سوالے ہر ماتمی تے سوالے شرم نہ کرائے جواب دے ہو تے ممبر چھوڑا میری سین جو آکھے ہندہ میرے وال ہٹا کیا میری سین دے ہاتھ کوئی نہ بولو بولو ماتمی ہاتھ بدھے آئین ہندہ وال ہٹائین بی بی آدھی سنیان آلیہ میں مٹی تے جھڑ پئیے آدھی اور کچھ نہیں پوچھ دیا جلدی دس کتھے آج کل غازی ہے او وسدا